چھری پھیر دینے حلقے کٹیا نہیں جاتا پتر نے عرض کی تھی ابا جی میرا چہرہ ذرا زمین والا کر دے اور پتر دا چہرہ بے کے کٹنو جی نہیں کر دا باپ نے پتر نو الٹا لٹایا جڑے ویلے اسماعیل دی پیشانی زمین تے لگ گئی اللہ نے فرمایا ابراہیم تیریاں قربانیاں قبول نہیں فرمایا جبریل جنت دنبا لے جاؤ انہیں اسماعیل دے پاؤں تو کھیج کے دنبا لٹایا جڑے ویلے دنبا زبائے ہو گیا اتوی آواز آئی بندی آؤ اسماعیل اودو جان چھٹی ہے جدو نے اپنا چہرہ زمین وال کر لے آؤ جدو پیشانی زمین تے رکھ دیتی فرمایا پتہ چلے آؤ جیڑا او دے واسطے اپنی پیشانی زمین تے رکھ دے بے او پچ جاندہ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے دوسری شادی حضرت بی بی حاجرہ علیہ السلام نے نل کی تھی تنالے رب دی بارگاہ چک دعا کی تھی وہ دعا بڑی مشہور ہے پڑھئے قرآن جے سارے سبحان اللہ فرماؤ بھائی رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ نہیں پرے منو پتا اکھاڑے میں جدو آیا میں سبحان اللہ والو کدے مایوس نہیں گیا منو یقین ہے تسی 3 بجے بھی سبحان اللہ فرماؤ گے شکریہ اپنا تنال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاوے نہیں زور نہیں لگایا زور لگا کے بولو سبحان اللہ اجے بھی زور نہیں لگایا تو آڑا گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھن تو گلے نو کی ہویا آکے راتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہتا رہا یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے حاجی مدینے تے مکے والے جا رہے نے اگلے سالوں اپنی امین الحج کر کے آوے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اگلے رمضان شریف دے سارے روزے مسجد نبی چفتار کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب چکملی والا آ بھی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے نظامی صاحب میں اس باپ تے پتر دا ذکر کرن لگا جنہاں نو اس دن جنہاں دی شخصیت نہ بڑا تعلق ہے بعد نے لکھا 10,000 بعد نے لکھا 40,000 تے بعد نے لکھا 70,000 نبیان دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے اللہ دی بارگاہ چ عرضاں کیتیاں عرض کی تھی ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کی تھی اللہ میں نے کرنے کہ پتر عطا کر دے عرض کی تھی اللہ میں نے پتر عطا کر جڑا صالحین جیوں بے ابراہیم علیہ السلام دی دعا نے دسیا جدو بھی اولاد منگیا کرو اللہ کلو نیک دے صالح اولاد منگیا کرو حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جا فرمایا آ فرما دینے سک پتران دی سک پتران دی ڈاڈی ہندی آکھن لوگے سیانے اے میوان نبیاں بھی منگے کر کرے عذر بہانے اے میوان نبیاں بھی منگے کر کرے عذر بہانے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اکاڑا دے نوجوانوں اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین عرض کی تھی یا اللہ من الصالحین جکا پتر عطا فرما ایک تے پتہ چلیا کہ جدو بھی اولاد منگو نیک اولاد منگیا کرو آج بھی صوفیات بزرگ فرما دنے جدے گھر اولاد نہ ہوئے او میاں تے بی بی روزانہ عشاء دی نماز تو بعد کٹھیاں بیٹھ کے 313 مرتبہ دعا پڑھن رب حبلی من الصالحین اللہ ضرور پتر عطا کر دیتا ہے ایسا اس دعا دے اندر اثر ہے ابراہیم علیہ السلام نے پتر منگیا اللہ نے بیٹا عطا کر دیتا آپ نے پتر دا نام رکھیا اسماعیل کی نام رکھیا سارے بولو کی نام رکھیا آج
اج بھی جڑے ماں باپ اے منت مانن نظر مانن کہ یا اللہ پتر دیویں گا تے اسی او دا نام اسماعیل رکھاں گے یا او دا نام محمد رکھاں گے اللہ ضرور پتر عطا فرما دیندا ہے نظامی صاحب اللہ دے نبی نے پتر دا نام رکھیا اسماعیل بعض علماء نے فرمایا اسماع ادا مطلب ہے میری سن ایل عبرانی زبان دے اندر اللہ دا نام ہے ابراہیم علیہ السلام ہر ویلے کہندے تھے اللہ میری سن مینوں پتر دے پتر آیا تے آپ نے دا نام رکھ دیتا اسماعیل بعد نے فرمایا کہ اسماعیل دا معنی فرما برداری کرنے والا اللہ دی بارگاہ چ جھک جاون والا نوجوانوں اللہ نے پتر عطا کیتا تو انہوں یاد ہے کہ ابراہیم علیہ السلام نے حکم ہویا کہ ہن پتر نو او وادی وچ چھوڑ کے آ بوادن غیر ذی زرع اس جگہ چھوڑ کے آ جتھے نہ سبز ہے نہ انسان ہے نہ جانور ہے انہاں پہاڑاں وچ ماں تے بیٹے نو چھوڑیا حضرت ہاجرہ گودی چ پتر رکھیا نا تے ابراہیم ٹر پے تے حضرت ہاجرہ ایسی فرما بردار بیوی بس اینا ہی عبد کیتی حضور چھڑ کے چلے ہو پر کتے آسرے چھوڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام دیا اکھا چا اتھرو اتو آواز ابراہیم زبانی چکو جو بولی نا ابراہیم رو کے تے آسمان والے اشارہ کیتا تے بی بی حاجرہ کہہ دیئے جے او دے آسرے تے سانو چھڑ کے چلے ہو نا تے جڑے او دے سہارے تے ہون رب انہوں نے ضائع نہیں ہون دیتا او نہیں ضائع ہون دے ابراہیم علیہ السلام بیوی تے پتر نو اس جگہ چھڑ کے گئے جتھے آج کعبہ ہے جتھے آج صفا تے مروہ ہے جتھے آج مکہ شہر ہے کہ آپ ملک شام چلے گئے تھوڑے جا ستو تھوڑی جا کھجورا یا تھوڑے جا پانی دے کے گئے جدو ستو پانی تے کھجورا مک گئی نا پتر نو پیاس لگی تے بچے نے ایسا کر کے زبان نو نکال کے ماں نو دکھائی نا تے ماں دا کلیجہ تڑپ گیا نظامی صاحب میں کہا رنگ دے مادرہ تے بی بی آجرہ دیاں دوڑا لگ گئیاں جڑیاں دوڑا جو حاجیاں نے جا کے مکے لگانیاں آج تو 4000 سال پہلے اے دوڑا ایک ماں نے اپنے پتر دے واسطے لگائیاں نوجوانوں کدے صفا تے جاندیاں کدے مروہ تے جاندیاں کدے پتر ول ویکھدیاں جڑے ویلے حضرت ہاجرہ نے 7 چکر لگا لے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا پتر اسماعیل لے پیا جبریل نے آ کے پیر دی اڈی رگڑی اسے ویلے آبے زمزم دا چشمہ نکلی آیا تے اسماعیل نے آواز دے کے آکھیا ماں کیوں پہ دوڑنی ہے زبان حال جو پچھے ماں کیوں دوڑنی ہے آکھیا بے پترہ نہ تیرے لی پانی پہ ڈھونڈنی ہے اڈی رگڑ کے فرمایا اماں آجا نہ ابراہیم دا پترہ تو میرے لی پانی پہ ڈھونڈنی ہے میں تے اگی رگڑ دے وہاں قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام ہو جانا حاجیاں دا انتظام ہو جانا ہے پانی دا انتظام ہو گیا 4000 سال پہلے اللہ دے نبی نے اپنے پیر دی ایڑی رگڑی تے پانی آب زمزم دنیا دا ہر پانی بیٹھ کے پیو آب زمزم کھڑے ہو کے پیو او دا بیت پانی دا آکھیا انہوں کھڑے ہو کے کعبے وال چہرہ کر کے سر تو کپڑا اتار کے تاکہ تیری شکل حاجیاں والی بن جائے پاویں بیٹھا پاکستان ہوئے پر جی میں حاجی سر ننگا رکھ دے انج تو بھی اپنا سر ننگا کر کے تے آکھ اپنا چہرہ کعبے وال کر کے پہلے گھوٹے چے بسم اللہ پڑھ کے پی پھر گھوٹ پی جیڑی تمنا کر کے میرے نبی نے فرمایا جیڑی خواہش کر کے آب زمزم پیوے اللہ دی ہوئی تمنا پوری فرما دے دے نوجوانوں جڑے پہلے میں آب زمزم جا کے پیتا ہوں بھائی ذوالفقار پکا صاحب میں نو حکم ہویا اس پانی نو کھڑے ہوں کہ کعبے وال چہرہ کر کے پی لائے میں پانی ہاتھ میں جب پکڑے آؤں میں نو آکھیا کیا تو کوکا کھولا ہے پیپسی ہے دنیا دا کول ڈرنک کہنے لگا نا میں تے سادہ پانی آؤں میں پوچھے امریکہ تو آیا ہے کہنے لگا نہیں میں مکہ شہر تو آیا ہوں میں پوچھے تازہ ہے کہنے لگا نہیں 4000 سال پرانا وہاں میں کیا سارے پانی بیٹھ کے پیتے جاندے نے تینوں کیوں کھڑے ہوں کہ ادب نال پیتا جاندے ہیں کہنے لگا میرے جو کوئی کمال نہیں میں رب دے نبی دے قدمہ دا بوسا لیا
دے نبی دے قدمہ دا بوسا لے آئے پتہ چل جا جڑے سائیاں دے قدم چوم لین عظمتاں انہاں نوں مل دیاں نے او جڑے کریماں دے قدماں دے بوسے لے لین نوجوانوں ابراہیم دے پتر دے قدماں چوں آب زمزم نکلیا قیامت تک دے حاجیاں دا پروگرام تے اللہ نے سارے دا انتظام کر دیتا بی بی نے ویکھیا نا پانی دوڑ کے آئیاں تے نالے پتھر کٹھے کر دیاں تے نالے فرما دیاں زم زم پانی نو فرما دیا زم زم اس زبان اچھ زم زم دمانی سے رک جا میرے تیرے نبی نے فرمایا جے کدے میری دادی حاجرہ پانی نو نانا کہندی رک جا تے مشرق والے نے بھی آب زم زم پینا سی تے مغرب والے بھی آب زم زم ہی پینا سی پانی ساری زمین تے پھیر جاندہ ساری کائنات قیامت تک آئی پانی پیندی حضرت بی بی حاجرہ پتر نو گوچ لے کے بیٹھیاں پانی پہ لایا نا کونو ایک قبیلہ گزریا قبیلہ بنو جرہم انہوں نے دیکھا کہ پرندے پہ اڑتے پرندے اتھے ہوندنے جتھے پانی ہوئے کہ قبیلے دے بڑے آکھیں نا اتھے کدے پانی ہویا ہی نہیں سانو کئی 100 سال گزر گئے گزر دیاں اتھو قافلے جلدی گزر جاندے رہے کدھر پیاس نہ مرنا جائیے اتھے پانی نہیں بچیاں نے آکھیں نہیں جی پرندے پہ اڑ دینے پرندے اتھے ہوندنے جتھے پانی ہوئے 2 نوجوان بھیجے انہاں ویکھیا کہ مائی صاحبہ بیٹھیاں گوچ سونا جا بچہ تے پانی دا چشمہ جاری انہاں سارے قبیلے والے بلا لے کہ پانی دا بڑا مٹھا چشمہ جاری ہے آکے مائی صاحبہ نو کہنے لگے مائی جی اجازت ہوئے تے پانی پی لئیے فرمایا پی لو انہاں پانی پیتا تے اتنا لذیذ لگیا تے کہنے لگے اسی کدھر ڈیرہ لگامن چلے ساں تے مائی جی اجازت ہوئے تے اسی ایتھے ڈیرہ نہ لگا لئیے آپ نے فرمایا ڈیرہ لگا لو اجازت ہے پر پانی تے حکم ساڑھا ہی چلے گا تے آج بھی بیخ لو حکم ہونا دے پہ چل دے انہاں کہا ٹھیک ہے اوہی بنو جرہم قبیلہ ہوتے ٹھہر گیا پہاڑاں دے وچ تے اوہی مکہ شہر آباد ہو گیا ان حضرت اسماعیل ماں دی گودی چ جوان ہو رہے مکہ شہر آباد ہو گیا ایک دن ابراہیم علیہ السلام نے دیکھیا روزانہ آپ انج کر دینے کہ مہینے چ ہفتے چ ایک بار ملک شام براق تے بیٹھ دینے صبح چل دینے دوپہر ویلے مکے پہنچ دینے سارا دن پتر نو گوچ بیٹھا کے پیار کر دینے شام نو براق تے بیٹھ دینے مڑ واپس ملک شام چلے جان دینے ہفتے چ ایک دن پتر نو ملن واسطے تے اپنی بیوی نو ملن واسطے مکے آندے نے ایک بیوی ملک شام ہے وہ حضرت بیوی سارا ہے ایک بیوی حضرت مہاجرہ مکہ المکرمہ دے اندر ہے اوتھے بھی ایک پتر ہے او دا نام اسحاق ہے جڑا اللہ نے بیوی سارا جو عطا کیتا ایتھے بھی ایک پتر ہے جدا نام اسماعیل ہے اے پتر جدو جوان ہویا نا اللہ نے قرآن چ فرمایا فلما بلغا معه السعی جدو باپ تے پتر دا موڈا برابر ہو گیا نا ادھر ابراہیم ستے ایک خواب وچ کسی آکھیا قربانی کر آپ نے صبح اٹھ کے اونٹ قربان کر دیتے پھر اگلی رات آواز آئی قربانی کر اٹھ کے گاواں ذبح کر دیتیاں پھر تیسری رات آواز آئی قربانی کر دمبے ذبح کر دیتے صبح پھر آواز آئی قربانی کر تے او چیز کر جڑی تینوں پیاری لگ دی ہے آواز آئی پیاری لگ دی ہے لن تنالوا البر حتی تنفقوا آکھیا چیز او قربان کر جڑی پیاری لگ دی ہے آکھیا پیارا تے اسماعیل ہی لگ دے اے سویرے بیٹھے ہو نا جس دن عید ہونی ہے کسے اونٹ قربان کرنا کسے گائے قربان کرنی کسے نے دمبا قربان کرنا کیوں ابراہیم نے آئی تین قربانیاں کیتیاں آج بھی ابراہیم دی سنت دے طور تے اوہی چیزاں قربان کیتیاں جا رہی ہیں جڑیاں ابراہیم علیہ السلام نے کیتیاں نوجوان جڑ ویلے حکم ہو گیا پتر دی قربانی کر دیں ابراہیم علیہ السلام سویرے براق تے بیٹھے ملک مکہ آ کے پتر نو گودی جی بٹھا لے آؤ فرمایا پتر میں تمہیں کتابت لے کے چلے آؤ حضرت بی بی حاجرہ نو فرما پتر نو تیار کر دیں نوجوانوں یوں بی بی بڑی سیانی سی جڑی 70,000 نبیاں دی دادی لگ دی ہے حضرت بی بی سارا دا نام ہے ادھر حضرت اسماعیل دی امی ہے جنہیں محمد عربی دی دادی بننا ہے ادھر پتر بھی نبی ہے ادھر خامد بھی نبی ہے او بیوی بھی نبی دی ہے ماں بھی نبی دی ہے بڑی اعلیٰ نسل دی عورت ہے سمجھ گیا جو حکم پتر دی قربانی دا آ گیا ہے نالے پتر نو تیار کر دیا نے نالے رو دیا نے پتر دیا ظلفاں سوار دیا رو دیا نے اکھاوی جو سرما لگا دیا رو دیا نے کپڑے پہنا دیا رو دیا نے پتر نے پوچھے امی جی روندے کیوں فرمایا بے پتر آج تیرا بھی متیانی ماں دا بھی متیان آ گیا ہی پتر آج تیرے باپ نے تیرے گلے تے چھری پھیر دینی فرما دیا اسماعیل پتر اپنی ماں دیا لاجاں رکھنی آنے عرض کی دیا ماں لاجاں کی میں رکھنی آنے فرما دیا بے پتر آج
ابو حلق دے چھری پھیر دے تے پترا بولی نا اج دے ابو دے سامنے بول پہ آؤ قیامت تک دنیا نے آکھنا خون چنگا سی دودھ پیڑا سی تے پتر ماں دے دودھ نو لیکا نہ لائی تے پترا اج ابو دے سامنے بولی نا نوجوانوں دا پتر نے ماں نو جفا مارے آؤ تے ماں دا متھا چمکے عرض کیتی اماں اج میں ابو دا انج ادب کر کے آواں گا قیامت تک ماواں تیرے تے ناد کرن گیاں پتر میرے تے ناد کرن لاجا رکھ کے آواں قیامت تک ماما تیری تربیت ناد کرن گیا تے پتر میرے تے ناد کرن گے ہوندا کوئی آجدہ دلفقار بکرا صاحب جے پتر ہوندا کوئی آجدہ تے ماں ہوندی نا آجدی تے ماں نے کہنا سی ابراہیم میں نو تے میرے پتر نو جنگل چے چھڑ کے گیا سیں تے میں بڑے وقتہ نال پالیا تے آج میرا پتر جوان ہویا ہے تے تو قربان کرنا آگیا ہے جا انہوں میں پالیا ہے تے پتر بھی کہتا ابا جی آج میں جوان ہویا تے تو انہوں میری یاد آگئی میری ماں نو تے میں نو بچپن جنگل چے چھڑ کے گئے سو پر نہیں اس ماں نے وہ پتر دی کی میں تربیت کی تھی سی کہ ماں نے آکھیا پترا مرنو مر جائیں ابو دے سامنے بولی نا باپ لے کے ٹریا بڑی لمبی بات ہے آؤ میں اختصار نہ لرز کرا جدو پتر دے پاؤں تے ہاتھ بند کے نا چھوری حلق تے رکھی نا نوجوانوں جڑے ویلے چھوری حلق تے رکھی ابراہیم دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی اللہ سارے امتحان دے لین آج بڑا ڈاڈا امتحان لین لگائی 90 سال دے بڑے پہ جب پتر عطا کی دائی آج بہارا میں کھنی آئیاں آج پتر نزبہ کرن دا حکم آگے آئی اللہ دے نبی نے پتر دے حلق دے 70 وار چھری پھیری چھری کٹ دی نہیں غصے دے نال چھری نو پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے چھری نو فرمان لگے پتھر کٹنی ہے میرے تے پتر دا حلق بنانا تھا کہ کیوں نہیں کٹ دی چھری نے عرض کی دی نبی اللہ دسو تو آنو آگنے کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا انہوں تے اللہ نے حکم دیتا سی چھری کہنے لگی سونے آگنو اللہ نے 1 بار حکم دیتا سی منو اللہ نے 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں 2 تک سٹ دیواں گا باپ نے پتر دے حلق دے چھری رکھی تے چھری پھیر کے فرمان لگے چھری ہے جیڑا تینوں حکم تو کری جاؤ جیڑا میں نو حکم میں کری جانا ابراہیم چھری پھیر دینے حلق کٹیا نہیں جانا پتر نے عرض کی تھی ابا جی میرا چہرہ ذرا زمین والا کر دے اور پتر دا چہرہ بے کے کٹنو جی نہیں کر دا باپ نے پتر نو الٹا لٹایا جیڑے بیلے اسماعیل دی پیشانی زمین تے لگ گئی اللہ نے فرمایا ابراہیم تیریاں قربانیاں قبول نہیں فرمایا جبریل جنت دنبا لے جاؤ انہیں اسماعیل دے پاؤں تو کھیج کے دنبا لٹایا جیڑے بیلے دنبا زبائے ہو گیا اتو یا آواز آئی بندی آؤ اسماعیل اودو جان چھٹی ہے جدو نے اپنا چہرہ زمین والے کر لے آؤ جدو پیشانی زمین تے رکھ دیتی فرمایا پتہ چلے آؤ جیڑا او دے واسطے اپنی پیشانی زمین تے رکھ دے بے او پچ جاندہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب اہل سنت حافظ محمد عمران عاصی صاحب اللہ نے قرآن جب فرمایا فلما اسلم وطلہ للجبین فرمایا جب پتر دی پیشانی زمین تے رکھی گئی فجر دی اذان ہون لگی ہے نا اے پیشانی جا کے نا تے ہن مسجد او دی بارگاہ چ زمین تے رکھی تینوں قربانی نے منو تے تینوں سبق دیتا ہے جڑا پیشانی او دی بارگاہ چ رکھے نا زمین تے او بچ جاندا ہے ابراہیم نے 70 بار چھری پھیری تے دمبا نہیں آیا پر جدو پیشانی زمین تے پتر دی رکھی نا چہرہ الٹا کیتا پیشانی زمین تے لگی پھر دمبا آیا ذبح ہو گئے
تمبا دب آیا نا تے ایسرا کر کے آسمان وال ویکھ کے نا پائی بگا جی تے عرض کیتی ایڈا ڈاڈا امتحان لے آئی میرے کو پتر مانگتا سا میں دیندہ سا تے ہن لیندا کیوں نہیں اتو آواز آئی میں تیرا پتر لے کے کی کرنا ہے جے لینا ہوندا تے دینا ہی کیوں سی تے عرض کیتی پھر میرے کو ایڈا ڈاڈا امتحان کیوں لے آئی اللہ فرمایا یاد کر دعا کیڑی کردا سا عرض کیتی میں دعا کردا سا رب حب لی من الصالحین یا اللہ مینوں نیک جا پتر عطا فرما اللہ فرمایا ویکھ لے چھری پھیر دتی یا او اگو بولیا ہی نہیں اساں تے تینوں دسنا سی یا ویکھ لے ابراہیم جویں دا منگدا رہیا اساں اوویں دا دتا ہویا کڈا فرما بردار دیتا ہی 70 بار چھری پھیری اگو بولیا ہی نہیں اساں تینوں دسنا سی جویں دا تو منگدا ہے اساں اوویں دا دیتا دوویں باپ تے پتر انگلی نہ لگا کے گھر آئے نا تے کھانا کھا رہے تے ابراہیم فرماتے نے اسماعیل ویکھ پتر میں کڈا سخیاں پتر نے اے انج ابو ال ویکھیا تے آکھیا ابو جی تسی کیویں سخی ہو فرمایا ویکھ ایڈا جوان پتر تے میں رب دے نام تے قربان کر دیتا ویکھ میں کڈا سخیاں اسماعیل کہنے لگے سخی تسی بھی ہو پر میں بڑا سخیاں آکھیا پتر تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور بھی پتر ہے تساں تے اودے نال پیار کر لینا سی میری تے ایک ہی جان ہے میں او بھی رب دی راہ چ قربان کر دیتی بڑا سخی میں ہاں اللہ فرمایا جبریل جا پیو تے پتر دا فیصلہ کر کے آ جبریل آ کے عرض کیتی ہے دوویں سخی ہو پر اللہ فرماندا بڑا سخی میں ہی ہاں آکھیا یا اللہ پتر میں دیتا جان میرے پتر نے دیتی تے تو کدا سخی ہے اللہ فرمایا ویکھ لے پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے قیامت تک یاداں دوواں دی سلامت کر چھڑیا ہے قیامت تک یاداں دوہاں دیا سلامت کر دیتیاں ایدے اندر باپ دا پیار بھی ہے ایدے اندر ماں دا پیار بھی ہے ایدے اندر پتر واسطے ماں تے باپ دا ادب بھی ہے ایدے وچ قربانی رب دی بارگاہ کرن دا جذبہ بھی ہے قربانی نکلے قرب تو پتہ لگیا جڑا قربانی کرے او رب دے قرب وچ پہنچ جاندا سبحان اللہ جڑا قربانی کرے او رب دے قرب وچ پہنچ جاندا ہے تساں سارے نے تمبے لے لے بچے لے لے بیل لے لے گائے لے لیاں تے اپنے اپنے محلے چ بچیاں نوں کہہ دو جاؤ رسی پکڑو تے پھرو پر یاد رکھی ہو سکدا ہے تیرا بچہ ویکھ کے تے کسی غریب دے بچے دا دل ہی ٹوٹ جاوے اپنی عبادت نوں تکبر تے غرور نال نہ کریا جائے اور اے بھی گل یاد رکھیو اکاڑے والیو تو تے 7 قربانیاں کر لیاں ایک بچڑا دے کے تو تے لوگاں نوں وکھا دیتا کہ میں قربانی بڑی بڑی کی تھی محلے چ بڑا امیر بندہ پر جے عید والے دن تیرے پورے محلے چ ایک گھر وچ بھی دال یا سبزی پک گئی نا تے تیرے اس ہمسائے دے گھر تیرا قربانی دا گوشت نہ پہنچیا تے ایک قربانی تینوں پل سے رات ہو رہے پار کراوے نہ یا نہ کراوے پر ایک قربانی دا جانور قیامت نو تینوں سینگ مار کے پوچھے گا ضرور کہ اپنے گھر تے تو گوشت پوری فرج بھر کے رکھ لیا تے تیرے غریب گھر دے اندر و ہمسائے دے گھر دے اندر اس عید والے دن بھی دال پک گئی دس تیری قربانی کیڑے کھاتے گئی جڑا عید تے قربانی کر سکتا نا سارا سال بھی گوشت خرید سکتا کوشش کریو اپنے گھر اتنا رکھ لیو جتنا نہ گزارا ہو جائے تے او چگیاں وچ بیٹھے غریباں دے گھر پہنچایو جنہاں نوں سارا سال گوشت نہیں ملدا جنہاں دے بچے سارا سال ترس دینا تے وڈی ہی تے انہاں نظر رکھی ہوندی ہے کہ کوئی قربانی کرے گا تے ساڈے گھر گوشت بھیجے گا انہاں دے گھراں چ گوشت ضرور بھیجو اپنی فریجاں بھرن واسطے رب تانوں پھر عطا کر دے گا میری ملت دے نوجوانوں تے ایدے چ تکبر تے غرور نہ لے آئے جے وہ کوئی اللہ دا ولی سی نا بنی اسرائیل تو عبادت کردا تے بدل پہ سایہ کر دے اودے قریب آ کے کوئی گناہگار بیٹھ گیا کہ اللہ والا ایدے تے بدل سایہ کر دے نے میں بھی تھوڑی دیر رحمت دے سائے چ بیٹھ جاواں او جد گناہگار اودے قریب بیٹھا تے او جڑا نیک سی نا او اکڑ کے کہ اے گناہگار میرے قریب آ کے بیٹھ گئے میں نیک تے گناہگار لوگ ویکھ کے کی آکھن گے اٹھ کے تے او نیک اوتھے چلا گیا تے بدل دا ٹکڑا نیک تے ٹریا تے گناہگار تے آ کے سایہ کر دیتا اور نیک بھی حیران تے گناہگار بھی حیران دعا آسمان والے ویکھ کے عرض کیتی اللہ آ کیڑا کھاتا ہے اتو آواز آئی او دے تکبر تے غرور نے اودیاں نیکیاں ساڑ دیتیاں تے اے دی عاجزی نے تے گناہ ساڑ دیتے تے جاؤ دوویں نویں سرے تو نیکیاں تے جا کے عمل کماؤ لہذا نیکی کرو تے تکبر تے غرور نہ کریا جے عاجزی نال اودی بارگاہ چرچا کرے جو تیری مہربانی کے تو توفیق عطا کیتی ہمیشہ توفیق عطا کیتی رکھے آؤ آخر تے سرنگی والا واقعہ میں تانوں 2-4 منٹ وچ سنا دیواں تے بار پھر اجازتاں اگلے سال آئے تے انشاءاللہ پھر ایک ماحول بناواں گے اونچا سبحان اللہ فرماؤ تے چلیے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے لنگر بھی ہے لو جی او کہندے لنگر ہے لنگر بھی ہے تے روٹیاں بھی نے تے اندر گرم بھی نے
تے 3:15 ہو گئے نے اس ویلے ویسے بندے نوں بھوک لگ ہی جاندی ہے تے لنگر یقین تسی کھا کے آئے ہو گے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا گائیے نبی پاک دے لنگر تے پلن والا اچھا بولے سبحان اللہ کنے کنے داتا صاحب لنگر کھاتا ہے داتا صاحب دیکھا قدمین والے کے کمرہ جدے ہوتے لکھا حجرہ اعتقاف اتھے بے کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتقاف کیتا کہ داتا پیا نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا کتب بنایا جا کے بابے نے ہندوستان جدو اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے نا تے آپ ہندوان نو بلاندنے تے ہندو بابے دے قریب نہیں آن دے آپ نے خیال آیا کہ اے روزانہ مندر چ جاندنے دیکھا مندر چ کر دے کی نہیں آپ مندر دی سیڑھیاں تے بیٹھ کے اندر چھاتی مار کے دیکھیا تے اندر ہندو ڈھول باجے تبلے پہ بچان دینے آپ نے خیال آیا کہ اے عبادت بھی تبلیاں نل کر دینے ساز نہ کر دینے ہوئے نا تے ماں بھی ساز و جاواں اس ساز سنے نہ من گئے تے میں اپنا پیغام سنا دے مانگا راتوں رات بیٹھ کے بابے سرنگی بنا لے فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے نا تے آپ کلی دے بار بیٹھ گئے تے اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے صبح صبح جڑا ہندو مندر وال جاوے او سرنگی سنے اتھے ہی بیٹھ جاوے جڑا گزرے بیٹھ جاوے جڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا کل آیا جے اگلے دن بابا جی سرنگی لے کے پھر باہر بیٹھ گئے جیڑا ہندو مندر وال گزرے بابے سے سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے ہن کیویں گزرے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہہ لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا کل آیا جے اگلے دن بابا جی جے فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بار آکے بیٹھے ہنتے ہندو صبح آندے نے شام تک سرنگی سن کے اتھو ہی لوٹ جاندے نے او بھی ویلا آیا ہن ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا نوجوانوں ایک دن ہندو بیٹھے دوپہر ہو گئی آج بابا سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھٹکا کے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی فرمایا آج انج نہیں سنانی بابا جی کنج سناؤ گے فرمایا جو میں کہاں گا او کرنا پوے گا ہندو تڑپ کے بیک زبان بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی تے سنا بابا جی سرنگی لے کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے قریبی انا ساگر دریا سی بابا جی ہندوانو دریا تے لے گئے کنارے تے بیٹھ کے آپ بھی وضو کر رہے تے ہندو بھی وضو کری جا رہے ہندو وضو کر کے کہہ لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے نہیں کھلے میدان چ لیا کے ہندوان دیا کتاراں تے صفا بنوا لیاں صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے نہیں جی میں کراں او میں کرے آجے کہنے لگے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی تے سنا بس وہ کاڑے والے پھر بابے نے مسلح بچھا لیا مسلح دیکھ لو کہ بابے دی ایک صدا آئی آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بند لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ آ گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کی دی نیلی چھت والیا ایتھے تک لیاونا میرا کم سی اگا تو جانے تے
بابے سجدے چ رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی صف چ ہندو اٹھ کے کھلو گیا تے کہنے لگا بابا کدے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد آ جاوے بابا جی نے خیال آیا انہوں نے سجدے چ بلو تفامن لگ پیا اٹھ کے بابا جی نے پھر سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے دوڑ کے کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدے بول بول جڑے بولا تے تان بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ جیدی امی نے اللڑ بلڑ باوے دی لوری دی تھی چپ روے جیدی ماں نے کلمے دیاں دوریاں تے پالے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی تو میں ہاتھ کھڑے کرو ہن لہرا کے سارے انہیں کلمہ شریف دا ورد کرو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ دعا نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لیں کلمہ پڑھا کے مومن بنا لیں پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے ولی یاد رکھو ساڑھے بابے نہ سرنگیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں نہ اپنے سلاسلے چے جاری کیتیاں اوتے سرنگی بجا کے ہندووں نو قریب کیتا پھر کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا جاؤ جا کے داتا صاحب تے بابا فرید تے چورہ شریف ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے انہاں دیاں قبراں